ساڈے سارے دیاں تیاں رل کے مر جاندیاں، تیری سکینہ دی جتی شام نہ جاوے۔ انج ٹری راہ بن گئے۔ ایک دن اٹھی ہے میری سین بی بی زینب دی قبر تو سین سکینہ دی قبر دے پاسے سفر شروع کرن لگے، قبر تے جھڑ پے۔ قبر تے بی بی فضا جھڑ پے۔ کربلا دم کر کے بی بی آدھی حسین تھک پئیاں، جنت البقیہ دے پاس منہ کر کے بی بی آدم دھی محمد دی میری نوکری قبول فرماوے۔ سجاہت بی بی دی قبر تے رکھ گیا دن ماں آن تے محمد دی میرے سام مک گئے۔ اللہ دی قسم پوری زندگی چھپائی تنظیم عباس میں دوری واری لفظ پڑھ لگا پیر اکبر شاہ دی میرے پترہ میریاں تیاں میریاں ماں دی چادر نالو مہنگا لفظ ہے۔ بی بی زینب دی قبر تے ہاتھ رکھ کے بی بی فضا کیا میرے صاف مقدین محمد مصطفیٰ دی قبر چوین بلند ہویا فضا میری دی جے آنکھیں تے زندگی اور ودھاواں اچھا وین کر گیا دیئے نبیاں دو سلطان ود بھی جاوے میں گزارا کتنا بی بی آدھیے کوئی نہیں رہ گیا جنہاں نو پالیا او سارے۔ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ راضیاں بی بی راضی ہوئی۔ مدینے تیرے چوتھے امام نو زہر ملی ہوئی ہے۔ میرا اج تیرے تے سوالے روندیاں یا اکھاں نال من جواب دے جنہوں شام کھا گئی انہوں زہر دین دی لوڑ آئی۔ پیر خادم حسین شاہ چک نمبر 38 آرے انہاں پڑھیا 40 سال بعد سجاد دیاں اکھاں دے خون رات تبدیل کیتا۔ ہائے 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 آج آنکھیں جو نہیں منہ چو زیادہ ہر معصوم نو زہر دیتی نے جگر دے ٹکڑے آئے جدو سجاد نو زہر دیتی نے بی بی زینب دی چادر دے ٹکڑے آئے۔ سجاد فرمیندن باکر لال ون شام آخری ویلہ ہے سانو آپ جھولیاں چپا لیا سان لوریاں دین دی رہی ہے سانو پال دی رہی ہے۔ باکر میری دادی دا آخری ویلہ ہے من چھوڑ شام جا جناب باکر کنڈ پچھو آگیا دن دادی میرا سلام ہوئی قبر تو متھا چاہ کے آدھیے باکر داڑی چما انج لتھیا جی میں اکبر نو لتھی۔ جناب باکر دی جھولی حسین فضا دا سر فرمائے باکر پیو دا حال دادی زہر مل گئی ہے۔ سیدان دے پیو دا نا سجادی سیدان دی ماں دا نا فضا سا مک گئے نبزہ رک گئیاں مدینے جناب سجاد اچھا وین کر گیا تھا بابا آج میں یتیم ہویا میں پتر قربان کر دے ماں۔ شام دا جنگل 18 بھیراما دی بہن دی قبر سین فضا پنجویں امام دی جھولی اللہ گواہے تو بی بی فضا دے پتر جنگل جا گئے
دی وصیت یاد کر ٹردے ویلے اما کیا کس شریف دا جنازہ ہوئے پڑھن تو بغیر نہ جاوے داؤد کس دا جنازہ ہے اللہ جانے کون بے وارث ہے اللہ گواہ جلدی جنال دوڑ کے آئین بہ گئے جناب باکر نوادن پردیسی کون مر گیا ساڑی ماں دی وصیت آئی اسی جنازہ پڑھنا آیا جلدی کر جنازہ پڑھا ساڑی منظر دور ہے جناب باکر آدن شریعت دا حکم ہے میت دا وارث اجازت دے وے تے جنازہ پڑھیں گے داؤد آدھائے دا وارث کون ہے اچھا وین کر کے باکر آدھا داؤد اجازت دے توڑی ماں دا جنازہ سجے کھپے وے کے آدھائے توڑے جگو داؤد باکر آدھائے تو داؤد تیری اممہ محمونہ ہے اللہ گواہ کفن دا لڑ ہٹا گیا دے اممہ پتر آ گئے نہیں پتر دا نام ہے ابھی بھی فضا دا میت حل گیا آدھی خبردار میرے پتر نہ آکھے من ماں نہ آکھے اگر میں تو آدھی ماں ہوندی اس ویلے کے تھا جدو قاسم دی لاش جدو حسین برچی چھک دا رہا جدو غازی دے با بھلا ہوئی بھائی بھلا ہوئی بھائی بھلا ہوئی آخری وین تے علم برامد ہو ویسی لائے ہوئے علم سب تو پہلے تے میں تو اڈا ممنون ہاں بلکہ ولڈج میرے لفظ جا رہے ہیں جدو کسے بی بی دی شہادت ہوئے برامد علم ہونا چاہیے جدو کسے بی بی دی شہادت ہوئے برامد علم ہی ہونا چاہیے جملہ تیرے جگر دے نیڑے آنکھ تے پڑھ دے ماں اے بی بیاں شہید ہی تھا ہویاں نہیں جدو اے علم والا نہیں رہا داؤد یا یاد مولا اجازت دے اسی ماں دا جنازہ وطن لے جائیے بادشاہ اجازت دے توڑی نوکری ساڑی اممہ کی دیئے اجازت دے ماں دا جنازہ وطن لے جائیے جناب باکر آدن میرا کوئی اعتراض نہیں ماں مندی نے گھن جاؤ بی بی زینب دی قبر چوازہ باکر لال کو جناک جاون دے پوچھو میرے تو حبیب رضا بی بی فضا 35 سال نوکری بی بی زینب دی قبر دے کی تیئے قبر سین سکینہ نال کیوں ہے اللہ دی قسم بی بی فضا دے پترہ ماں دا جنازہ چایا سفر کر دے غریبان قبرستان چا گزرن لے عالم او ماتمیاں غریبان قبرستان چا جدو سین سکینہ دی قبر تو بی بی فضا دا جنازہ گزرے آئے نکی جئی قبر چو